پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کشمیری عوام کو ڈرانے اور دھمکانے دے واسطے سرکاری پالیسی دے طور دے اتے ریاستی دہشت گردی دا بڑے پیمانے دے اتے استعمال کر رہا ہے۔ بھارتی حکومت ملکی اور بین الاقوامی سطح دے اتے اختلاف کرنے والیاں کو نشانہ بنانے دی ایک خوفناک تاریخ رکھدا ہے۔ انتہا پسند مودی دی قیادت وچ بھارت اپنے سفارتخانیاں کو خفیہ کاروائیاں دے واسطے جاسوس سفارتکاراں دے روپ دے طور دے اتے استعمال کردا ہے۔ اسرائیل دی پیروی کردیاں ہویاں مودی دا بھارت اپنے ملک دے اندرون اور باہر مخالفین دے قتل دا منصوبہ بناندا ہے، جس دی باندیاں مثالاں پاکستان، کینیڈا وچ کشمیری و سکھ رہنماواں دا قتل اور امریکہ وچ سکھ رہنما گرپتون سنگھ پنن کو قتل کرنے دی کوشش کسے دے ٹکی چھپی نہیں ہے۔ کینیڈا وچ خالستان رہنما ہردیپ سنگھ نجر دے قتل سن کینیڈا اور بھارت دے وچکار سفارتی تعلقات وچ اس قدر دوریاں پیدا کر کے دیاں سیاں کہ دوہاں ملکاں دے سفارتی عملے کو بھی ملکاں دے کڈ دتا گیا سا، جبکہ سکس فار جسٹس نامی تنظیم دے سربراہ گروپتون سنگھ پنن کو قتل کرنے دی کوشش وچ بھارتی جاسوس نکھل گپتا، جس کو اس سال اپریل وچ جمہوریہ چیک وچ گرفتار کر کے امریکہ دے حوالے کیتا گیا۔ امریکہ سن بھارت دی اس حوالے تھی سخت سرزنش بھی کیتی ہے۔ بھارتی میڈیا ہیرا پھیری، سائبر جنگ اور دہشت گردی کو پاکستان اور کشمیری عوام دے خلاف ہائبرڈ ہتھکنڈا دے طور دے اتے استعمال کردا ہے۔ پاکستان کو لگاتار ٹارگٹ کلنگ اور بدنام زمانہ راہ دی جاسوسی دا سامنا کرنا پی رہا ہے، جس دا عملی ثبوت دہشت گرد کلپوشن یادو ہے۔ مودی دی طرف تے ہندوتوا نظریے دی حمایت اصل وچ مذہبی دہشت گردی دی ایک شکل ہے۔ اس حکومت کی طرف تے غیر ملکی سرزمین دے اتے قتل عام بین الاقوامی قوانین دی بھی سراسر خلاف ورزی ہے۔ مودی حکومت اپنے ناپاک اقدامات اور ریاستی سرپرستی وچ دہشت گردی دے ذریعے علاقائی اور عالمی امن و استحکام دے واسطے بھی بہت بڑا خطرہ بن رہی ہے۔ عالمی برادری کو ہندوتوا دہشت گردی دا مقابلہ کرنے دے واسطے اگے آنے دی ضرورت ہے، ورنہ بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دی نسل کشی انتہا کو پہنچ رہی ہے، جس کی نشاندہی جینوسائیڈ واچ دے سربراہ سن کئی سال پہلا کیتی ہے۔